زیادہ نہیں بس مولوی صاحب کی حاضری چنا لکھا ہونے واسطے ایک کو بند پڑھ کے میں سلام کروں گا. قبلہ فرما رہے سن دھیاں چھوٹیاں نے مولوی صاحب دھیاں نے نصیحتاں پیو کردے نے. یہ موقع تو نہیں ملیا مولوی صاحب کو مگر ایک نصیحت پاک بطول کی تھی علی علیہ السلام نے وہ بھی دھی واسطے کی تھی. بس یہ دو لفظ پڑھ کے میں سلام کرنے لگا. حسنین دا بابا حسنین دنیا تے او سلا تھی ونی وات اقبال میرے بعد رکھے میرے بالاں دا میرے وانگو خاص جنہاں دے دل اس قبر زہرا دے چند دی وکھنا میرے پاس کوئی چھلک لاڈے میری زینب نو میرا رب دے نام سوالے جڑا دفن کرے میرے کفن دے وچ وہ رکھے سند دے پردے